شروع کرنا واں اس بابرکت نام توں جیہڑا عزت تے ذلت دوناں دا مالک ہے۔ قرض لے کے چوکیدار رکھن نالوں بہتر آ کہ تسیں آپدے گوانڈھیاں دے نال بنا کے رکھو، تہانوں چوکیدار رکھن دی لوڑ نہیں پؤگی۔ دوسری گل کہ چپ رہو، جاہلاں دے نال لڑن دا کوئی فائدہ نہیں۔ جاہل نوں سمجھاؤن والا بندہ بذات خود جاہل ہوندا ہے۔ تیسری گل ایہہ آ کہ بزدل بندہ ہمیشہ آپدیاں دے نال لڑدا ہے۔ بزدل بندہ ہمیشہ آپدیاں دے نال لڑدا ہے، دشمناں نال اوہدے چ لڑن دی سکت نہیں ہوندی۔ چوتھی گل، جیہڑا بندہ کلیاں رہن دا عادی ہووے، یا تاں اوہ ظالم ہوندا ہے تے یا اوہ دیوتا ہوندا ہے۔ تے پنجویں تے آخری گل، بھکھ جیہڑی ہیگی آ، بھکھ بندے نوں چور بنا دیندی ہے۔ اگر تہاڈے کول رزق ہیگا، کھان دی دو وقت دی روٹی ہیگی آ، تے بندہ ایداں دے کماں توں بچ جاندا، نہیں تے ایہہ ڈھڈ جیہڑا ہیگا، ایہہ بھکھ جیہڑی ہیگی اے، بندے نوں چور بنا دیندی آ۔ اللہ تہانوں خوش رکھے، ہسدے وسدے رہو۔ اللہ تہاڈا ساریاں دا حامی و ناصر۔ اللہ حافظ۔